ایک دفعہ مولا علی شیر خدا دعا کرن خطبے دے اندر اللہم اصلحنا کما اصلحت به الخلفاء الراشدین، یا اللہ ساڑی اس طرح اصلاح فرما، سنو اس طرح دا دور عطا فرما، سنو اس طرح دا امن عطا فرما جس طرح ابو بکر عمر دے دور وچ امن عطا فرمایا۔ چونکہ مولا علی دا دور فتنہ دا شکار ہو گیا، آپ دعا کر دے سن، ایک قریشی مرد آ کے آپ نو کہندا ہے امیر المومنین تواڈے میں خطبے دے اندر ہونی سنیا تسی یہ کہہ رہے سو یا اللہ سنو اس طرح اصلاح فرما جس طرح خلفائے راشدین دی تو اصلاح کی تھی۔ او کون نے منہما کون نے او کون نے جنہ دا ذکر کر رہے ہو، توجہ دے نال سنو۔ مولا علی دی نگاہ وچ ابو بکر عمر دا کی مقام ہے؟ پہلے اپنی محبت دا تعلق جڑا او دا اظہار فرمایا، پہلے محبت دے تعلق دا اظہار فرمایا، اگے انہاں دی شانہ بیان کیتیاں۔ اے مقام مولا علی شیر خدا دی نکاح دے اندر جدو ذکر کر دینے دل کردہ علی المرتضیٰ دا ذکر لمحہ ہو جاوے، بات لمبی ہو جائے، چونکہ یار یار دا جدو ذکر کردہ انہوں سکون مل دا ہے، لذت مل دی ہے، انہوں اطمینان حاصل ہوندہ ہے۔ ان مولا علی کو جدو پوچھیا گیا کون سن جنہاں نے فرمایا خلفائے راشدین کون نے، مولا علی ذکر کے میں شروع کر دیں، سنو سینہ ٹھنڈا کرو۔ آپ نے فرمایا حبیب آیا، آپ نے فرمایا دو میرے حبیب سن، دو نے وہ حبیب سن، حبیب آیا فرما میرے حبیب سن، وَأَمَّا کا تیرے چاچا سن، یعنی قریشی سن، قریش وچوں سن، تیرے چاچا سن کون سن؟ فرما ابو بکر و عمرو، فرما ایک ابو بکر دوجا عمر ہے۔ ان اے تے محبت دا اظہار فرما، اگے انہاں دی شان کی مولا علی کی فرماندن سنو، آپ بھی انہاں دی شان دے اندر کتنے لمبے جملے ارشاد فرمائے۔ فرما امام الہدا، فرمایا دونوں ہدایت امام سن، دونوں ہدایت امام سن۔ کون فرما رہے ہیں؟ مولا علی فرما رہے ہیں۔ آج لوگ علی علی کرنے والے کہندے نہیں 12 امام نے اور کوئی امام نہیں، علی فرماندے نہیں نہیں، پہلا امام ابو بکر ہے، دوجا امام عمر ہے، تے تیجا امام عثمان ہے، چوتھا امام علی ہے۔ اے چار وڈے امام نے سمت دے نبیاں رسولہ تو بعد امتہ دے اندر سب تو افضل ترین چار ہستیاں نے۔ رسول اللہ خود فرماندے اللہ نے ان چوانوں میرے واسطے خاص کر منتخب فرمایا ہے۔ تے علی فرماندے امام الہدا او ہدایت امام سن، و شیخ الاسلام او اسلام دے شیخ سن، بزرگ سن اسلام دے۔ کون سن؟ رجلا قریشن او دوے قریشی سن۔ فرمایا انہوں دا مقام کی فرمایا والمقتدہ بہما بعد رسول اللہ، علی فرمان گئے رسول اللہ تو بعد امت پیشوا سن، مقتدہ سن، پیشوا سن، قابل اقتداء سن، انہوں دی اقتداء کیتی جاندی سی، پیروی کیتی جاندی سی۔ اگے فرمایا من اقتدہ بہما اسم، فرمایا جڑا انہوں دی اقتداء کرے گا نجات پا جاوے گا۔ ومن اتبع سارہما ہدی الی صراط مستقیم، فرمایا جنہیں انہاں دے آثار دی اتباع کیتی، من اتبع سارہما انہاں دے آثار دی انہاں دی سنتاں دی جنہیں پیروی کیتی کی ہو جاوے گا؟ فرمایا صراط مستقیم دی ہدایت پا جاوے گا۔ اے مولا علی دی نگاہ دے اندر ابو بکر عمر دی شان ہے۔ اس وجہ تو حضرات محترم کس نے کیا نا کہ نہیں جاندہ زمانہ عظمت صدیق دی، بات ختم ہوگی بس مل کے پڑھ لو۔ نہیں جاندہ زمانہ، نہیں جاندہ زمانہ عظمت صدیق دی، نہیں جاندہ زمانہ عظمت صدیق دی، پوچھو رسول پاک تو، پوچھو رسول پاک تو قیمت صدیق دی، پوچھو رسول پاک تو قیمت، سب کچھ نثار کیتا چھڑی سوئی بھی نہیں، اسلام نو پئی جدوں، اسلام نو پئی جدوں ضرورت صدیق دی، آکھو سارے اسلام نو پئی جدوں، اسلام نو
ضرورت سدھی اسلام نو پئی جدوں ضرورت آتے نو میں